تے خالی سجن سلام دا کی فائدہ، جے دل اچ احترام نہ ہوون۔ مطلب دی یاری جان دا گھاٹا، سچے پیار دے جے جام نہ ہوون۔ تے اس چیز دی قدر کردا ای کوئی نہیں، لگے جس دے دام نہ ہوون۔ اوئے بندہ پیار توں کوئی نہیں رجدا، جے بیلی نمک حرام نہ ہوون۔ تے ہک پاسے درد جہان ہووے، دوئے پاسے ہک لجپال اے۔ کنڈ مگر خدائی نوں دے چھڈیے، نہ چھوڑیے او بھائیوال اے۔ ایہہ تاں ٹھیک اے واقعی ہوندے ہن جھگیاں وچ قیمتی لعل اے۔ او وی ہر انسان نوں نہیں لبھدے، ہتھیں آندن قسمت نال اے۔